بانس تے چون ہو گیا۔ او استاد، اوئے کی حال اے؟ ٹھیک اے، توں سنا۔ اج کدے کاہلا کاہلا؟ او جی، ایتھے تہاڈے کول آیا میں کشتی سکھنی آ۔ توں کشتی سکھ کے ہڈیاں تروڑوانیاں؟ یار، ایہدے ڈولے ویکھنے میرے۔ ویہندا پیا۔ میں جان سینے گھلاں تے میں چا کے اوہنوں ایں کر دینا۔ اے چگلاں نہیں مریندیاں۔ جان سینے نال گھلن واسطے پائے تے باڈی بلڈر بننا پونا، سکھنی پونی کشتی۔ ہتھ لاویں نا۔ ویہندا پیا، جیہڑی کیسنگ چڑھی ہوئی اے نا تیرے اُتے، میں بڑی ویکھ رہیا۔ ایندے واسطے تینوں مضبوط ہونا چاہیدا اے۔ کشتی سکھ پہلے، باڈی بلڈر بن، تاکہ توں کسے نال گھلیں تاں چا کے انج وگا چھوڑیں، ایویں نہیں کسے نال گھل ویندا۔ مڑ مینوں سکھا نا، میں بندے نوں اتھوں بڑا لپاں۔ تے چا کے ایڈوں انج چلا جاواں، تے ایڈوں لپاں، ایڈوں چا کے انج چلا جاواں، کوئی مینوں سکھا۔ اے کرن واسطے گھروں اجازت لے لا، تے مڑ آ جا، تینوں میں سکھائیساں کشتی۔ ایندے کیہڑی گل اے، کشتی سکھا چھوڑنی ہوئی۔ میں مڑ سوانی کول اجازت لے لواں؟ ہاں، سوانی کول اجازت لے لا تے میں آمدا تیرے نال آں۔ اے تے ڈاڈھی باہوں، میرے نال آؤ، مینوں لگدا اس توں ڈر ہی نہیں۔ نہیں آؤ، میں اور آ لے لے۔ سائیں شرلی، کشتی تساں کداں دی چھڈی ہوئی؟ تینوں پتہ تاں ہے، دو اک سال ہو گئے ہن، چھڈ دتی ہوئی ہے۔ ہک واری وکھاؤ نا کوئی ہک دو ہتھ۔ یار، معیار دا بندہ ہی کوئی، تینوں پتہ ہے، پورے پاکستان وچ میرا ہک ناں ہے۔ چلو، کوئی لنگھدا ٹپدا آ جاسی، کیونکہ سارے شوقین بنے ودے ہن۔ دعا کر، کوئی آمدا، تینوں مڑ دو ہتھ وکھا چھڑیندے آں اج۔ پہلے ہن میں چیک کراں، توں میرے شاگردی دے قابل ہے یا کوئی نہیں، تے پر کڈھ 10 ڈنڈ۔ بس۔ 10 کڈھ۔ گل ہی کوئی نہیں۔ دو، ترے، چار، پنج، چھ، ست، اٹھ، نو، 10۔ اے ہو گیا 10۔ وے ہن توں انج کرنا، ایتھے رکھ کے ایتھے۔ انج کر۔ کیویں؟ 10 واری۔ ایں نا؟ ایتھے۔ ایتھے۔ ایتھے، ہاں۔ ایتھے۔ چل۔ چھاتی تھلے جاوے ایتھے۔ ہک۔ اٹھا، اٹھا۔ اٹھا جاؤ۔ ہک ہو گیا کہ دوآ؟ ہلا۔ دوآ۔ چھاتی سدھی کائے نہیں جاندی؟ چھاتی سدھی لے جا۔ کی بنیا اے؟ جا، اٹھا جا جلدی۔ ایویں کشتی سکھنی اے، ہیں؟ صحیح تے ہے۔ سارے ڈنڈ پنڈ پا چھڈے نیں، کہندے صحیح اے۔ ایویں کشتی کریندی میرا پتر۔ شالا تیرے رنگے گواڈی نہیں ہون۔ ہاں۔ میرا پتر، میں دسدی پئی اے، توں کامیاب اے۔ وے کی ہو گیا؟ کی ہویا؟ کی ہویا اینوں؟ ایندے اندر کشتی دا جذبہ جاگیا۔ ایمن۔ او کچھ وی نہیں ہویا۔ او جا بھج جا، پنجیری بنا کے لے آ۔ اوتھے میں گھلوں۔ کتھے گھلوں اے؟ کی کروں؟ کتھے لت بنانا اے اپنی؟ کتے لنگڑا لولھا ہو جائیں گا۔ او کچھ وی نہیں ہوندا، توں اے بہہ جا، جا پنجیری میں کہ پہلے بنا لیا میں نا۔ او پنجیری تے اینوں دودھ دا گھٹ پیواؤ لیا کے۔ ایتھے بہو استاد جی۔ اینوں کوئی دودھ دا گھٹ پیوا، اے کرنا چاہندا کشتی، آیا میرے کول، میں کشتی دا وال سکھا۔ لگدا تاں میں پہلے اپنی صحت تے ویکھ۔ او صحت میری تھوڑی اے۔ اے میں لگدا ای نہیں، صحت توں بنائی اے۔ اے صحت ویکھ اپنی، کرتوت ویکھ اپنی، حالت ویکھ اپنی۔ او گلاں نوں چھڈ دے، جا پنجیری بنا لیا۔ ایندے واسطے کوئی لایا چھٹاکی دے دودھ دی جیہڑی پچ جاوے، پاک ہو جاوے۔ کی لیاواں؟ پا سارا دودھ دا لایا اتنا سارا جے پچ وی جاوے، جنی ساڈی صحت اے۔ کلو 1 لایا، کلو 1۔ پنجیری لے آواں؟ ہاں، لایا جا، لایا۔ ہور؟ بس۔ دو چار چھتر نہ ماراں تیرے منہ تے، پنجیری لے، توں کوئی بچہ جمیا اے؟ میں تہانوں کی آکھیا؟ ڈرنے بندے۔ چلو کوئی نہ، میں کی کہی؟ کچھ نہیں، میں آکھیا سوانی میری بہوں چنگی اے۔ جا لایا، لایا۔ میں ویہندا پیا جی، ایڈی ساری چنگی اے۔ بہوں چنگی اے، زیادہ سی۔ نہیں، پنجیری کھانی اے توں؟ ہاں، پنجیری۔ منہ آئی؟ توں کوئی بچہ جمیا اے، پنجیری کھانی اے؟ میرے منہ نوں استاد جی کی اے؟ منہ تاں چوݨ اے، پر تیری عزت بڑی گھر اے، میں ویکھی بیٹھا۔ پنجیری کھا لا لے، تے پنجیری نکلنی ساری باہر۔ آؤندے جاویں۔ آؤندے جاویں۔ ہلا ہن میری گل۔ توں میری گل سن، اینوں لے جا۔ سب توں وڈے پہلوان نال ایہدی کرا کشتی۔ ایہدی لت، پہلوان ایہدی بانہہ۔ کوئی کیڑا، کوئی ککڑ، کوئی ڈڈو، اوندے نال آکھ وی لڑا۔ میری گل تے سن۔ اچھا۔ ایہدی لت، ایہدی بانہہ، ایہدا سر، سارا کجھ بھنیا ہووے۔ فیر میں ویکھاں گی بڑا آیا۔ بڑی عزت تیرے گھر، میں ویکھ چھوڑی ہے۔ پیار دی گل ہے، پیار دی نشانی ہوندی۔ اچھا، ایہہ تاں ہو گئی، ہن ماں تینوں میں سکھینا کشتی۔ تے جواد ایتھے، جواد بھانے دا ہے تے بڑا اوندا ناں کھلوتا ہے۔ ہلا۔ جے اونوں توں ہرا گیا نا، تے مڑ توں بڑا تیرا ناں ہے کشتی وچ۔ ہلا۔ ہاں۔ میں گھلا۔ آؤ، میں تینوں لے جانا ایتھے، اج تیری میں نا کرائینا، بڑی تیری باڈی بنائینا، ٹینشن نہ لاؤ۔ تیری بیڑی بڈے۔ توں کہاں آ وے میرا پتر، جا۔ ایہہ وچ آ لیا تاں بڑی گل ہے میرے خیال وچ۔ اچھا ہووے نا۔ پٹ پٹ تاں۔ لے، چا پھڑ تاں، ہمت نہیں ہارنی۔ شاباش۔ آ کجھ بھارا ہے ایتھے۔ او تیری بیڑی۔ بہوں بھارا ہی نے۔ آ کجھ بھارا ہے۔ توں کشتیاں لڑنیاں ہن بڑیاں۔ او میری گل سن۔ ہتھ لاؤ بندے نے ٹیک تے تینوں میں سنانا۔ کشتی کے رول سکھاواں۔ ویسے نہ بھارا کوئی نہیں ہوندی تے دوئی ہو۔ ایتھے باہو۔ اے لمبا پاؤ، لتاں انج کر دے۔ ایتھے انج۔ اے چل، تیرے رنگا استاد کسے دا نہ ہووے۔ اے پھڑ۔ پھڑ، دوا ہتھ ہیٹھوں تک کر۔ ایں کرو۔ ایتھے۔ آیا آواز یا نہیں آیا؟ آ گئی، آ گئی، استاد جی، پراں ہو جاؤ، نہیں کرو۔ کی بنے؟ اے بہوں بھاری ہے۔ ہیٹھوں تک۔ ہاں، ایتھے، واہ جی واہ۔ ہاں۔ استاد جی، میں سکھ نہیں گیا؟ بڑا سکھ گیا میں جس ٹائم۔ کی بنے؟ استاد جی، لپو۔ کی بنے؟ میرے آن کو جاندا پیا۔ آن کو جاندا پیا۔ کی بنے؟ ارے لتاں کی بن گئی؟ ہاں۔ بابو، کشتیاں پہ ہوندیاں۔ کامیاب ہے توں میرا پتر۔ آصف میاں، کی حال ہے؟ اوئے جواد صاحب، کیا حال ہے؟ السلام علیکم۔ ٹھیک ہے؟ اینوں ملو۔ ایہہ میرا شاگرد نواں تیار ہویا۔ بڑی گل ہے۔ مڑ ساڈا تاں کم ہے مڑ۔ دھنیا خان کے کی دسیندے پئے؟ دھنیا خان دا ناں ہے۔ تینوں بڑا لڑن دا شوق ہے۔ بڑا ناں۔ دو ہتھ لیندا نا۔ دل تے میرا ہی بڑا ہے یار، بڑے دے ہو گئے ہیں۔ کوئی نہیں، گھلے شلے ویکھی تے چھاتی کڈھ کے کھلوتا۔ چھوڑ۔ بالکل، ساڈی تے ہن نہ پئی رہ گئی یار شاہی۔ آ ویلے رہ رہ کے۔ سائیں یار، چلو، دکھاؤ ہتھ۔ اج میں دو ہتھ وجا میرا پوترو ایتھے نا، اینوں چا چا کے لگا۔ اوئے۔ استاد جی۔ کوئی نہیں، کوئی نہیں۔ ہن نکلنا نہیں ہے کھاڑے چوں باہر۔ اوئے، ہورا۔ ہورا، ہورا۔ اوئے، ہورا۔ اوئے، ایہہ تاں جیا ہے ہی پسولی جیا بنیا ہویا یار۔ چلو، ہاں، تے لدا ہے نا۔ ہاں، جت گیا۔ ہاں، جت گیا میرا پتر۔ اور آوے نا، ایہہ کیہڑی کشتی ہوندی ہے؟ ہاں، جت گیا میں۔ ایہہ کیہڑی کشتی ہے؟ نہ کرو اندارے۔ ایہہ کشتی کیہڑی، ایہہ کس ناں دی کشتی ہے؟